میں تہاڈا پرون چارک میاں آصف علی۔ تہانوں پتہ ہی آ، پنجاب دے وچ ہر تھاں تے میں پھردا رہنا تے تہانوں کچھ خاص لوکاں نال ملوان دی کوشش کردا۔ تے اج جیہڑے خاص فرد نال تہانوں میں ملوان لگا، اوہ ہے اک خاتون رحیم یار خان دی، اک ہندو آبادی آ امان گڑھ۔ یعنی کہ اج وی ایہہ اوداں ای آ جداں ونڈ توں پہلے سی، اوہی لوک ایتھے آباد آ ہالے تائیں۔ تے اوتھے دا اک خاص فرد آ، اک خاتون آ، جیہڑی میں تے دیکھ کے حیران ہویا جدوں ایتھے آیا۔ تے میں کہیا جی ایہناں دی جیہڑی دکان آ، میں سپیشلی ریکارڈ کراں گا۔ ایہہ دکان ایہناں نے گھر دے اندر بنائی ہوئی ہے، اک کمرے دے وچ، تے زنانیاں دے کم دے حوالے نال، خواتین دے حوالے نال ضرورت دی ہر شے ایتھوں سلائی کڑھائی توں لے کے گھر چ استعمال ہون والی ایتھے پئی آ۔ اور نہ صرف اوہ باہمت خاتون ایہنوں چلا رہی ہے، بلکہ مال وی لے کے آندی ہے، ایتھے بہہ کے سیل وی کردی ہے تے ہر شے جیہڑی ہے ایتھے اپنے علاقے آلیاں نوں، اپنے پنڈ دیاں جیہڑیاں خواتین آ، اوہناں نوں اوہناں دے ڈور سٹیپ دے اتے پرووائیڈ کر رہی ہے۔ گل کردے آں اوہناں دے نال تے اوہناں دے کولوں جاندے آں کہ اوہناں نوں ایہہ خیال کیویں آیا ہے دکان بنان دا۔ کی ناں تہاڈا؟ پروین دیوی۔ ایہہ دکان تسیں کدوں دی بنائی ہوئی ہے ایتھے؟ ایہہ دکان بنے تقریباً 2 سال ہو گئے نیں سانوں بنائے۔ اچھا۔ تے اسیں تقریباً 5000 توں جے کم جیہڑا سٹارٹ کیتا سی۔ تے ہن ماشاءاللہ جو وی ہے تہاڈے سامنے اور اپنی مدد آپ دے تحت ایہہ کم اسیں شروع کیتا سی۔ تے ایتھے ہن اسیں اپنی جیہڑی لیڈیز جیہڑی وی ہوندی ہے، اوس حساب نال ساری تھوڑی تھوڑی چیز رکھی ہوئی ہے وی کوئی وی گاہک آئے یا کوئی وی ساڈی آندی ہے لیڈیز بھیناں یا بیبیاں جیہڑیاں، اوہناں نوں کسے کوئی دقت نہیں ہوندی چیز لین نوں، تے اوہ آسانی نال ایتھے اوہناں نوں مل جاندی ہے۔ اچھا، تسیں 5000 دے مال توں دکان شروع کیتی سی؟ جی۔ سنو، تے 5000 دے مال توں ایہناں نے دکان شروع کیتی، تے ہن تے مینوں لگدا ایتھے نہ وی ہویا تے 2-3 لکھ دا مال پیا ہونا۔ ہاں، تقریباً 2.5 لکھ توں اپر۔ اچھا، تے تسیں سارا آپ خرید کے لیاؤندے ہو جا کے؟ جی بالکل، آپ ہی جاندے آں، خریداری کر کے آؤندے آں۔ تے جیہڑی وی چیز ہوندی اسیں آپ ہی لے کے آؤندے آں تے فیر آ کے ایتھے آپ وی، ایتھے شاپ تے وی آپ ہی بہی دا۔ اوہ ہسبینڈ دا نہیں کہنا۔ کدی رکشے تے چلے جائی دا یا کدی کسے نال مدد لے لئی دی آ کسے نال، تے آپ ہی جا کے لے کے آئی دا۔ اچھا، تہانوں ہن پہچان ہوئی ہوئی سارے مال دی؟ ہاں جی، ہاں جی، پہچان ہو گئی ہے۔ ہن لینی کی چیز لینی، کیویں لینی ہے، کتھوں چیز کیہڑی ملنی ہے، فیر اوس حساب نال ہن تھوڑی ہو گیا۔ جدوں باہر نکلے آں تے اس چیز دا پتہ لگ گیا وی ایہہ چیز سانوں کتھوں ملے گی۔ اچھا، تے گھر دے وچ تسیں دکان بنائی ہوئی، لوکاں نوں پتہ ہے کہ گھر دے وچ دکان ہے، آ جاندے آ خریداری کرن؟ ایہہ اسیں کوئی بورڈ وغیرہ نہیں لایا ہویا تے اک دوجے توں پچھدیاں پچھدیاں نیں، اک مائی آئی ہے تے اوہنے دوجی نوں دسیا، تیجی نوں دسیا، اس طرح ہی پچھدے پچھدے ایتھے آ جاندیاں لیڈیز۔ اچھا، ساریاں آ جاندیاں۔ ہاں جی۔ اچھا، تے تہاڈے گھر والے ولوں، ہسبینڈ ولوں تے کوئی تہانوں روک رکاوٹ نہیں ہوئی دکان بنان چ؟ نہیں، نہیں، اوہناں مینوں اس بارے بہت ہیلپ کیتی ہے۔ اوہناں دی مدد دے تحت ہی میں جیہڑی آ ایتھے تک پہنچی ہاں۔ اوہ بہت ساری فیملی مینوں اس بارے جیہڑی ہے نا گائیڈ کردی ہے یا منع نہیں کردے کوئی وی۔ اچھا، تے یعنی تسیں ایہہ بنا لیا، بڑا اچھا لگیا مینوں دیکھ کے، بڑا چنگا لگ رہیا۔ تے تسیں ایہدے وچ ہن دکان دے وچ کنا کو ایہدے وچوں تہانوں انکم ہو جاندی ہے تے تسیں گھر والیاں نوں کنا کو ہیلپ کر لیندے ہو؟ ایہہ سیل دے حساب نال ہو جاندی ہے وی کدی 4000 دی سیل ہو گئی تے چلو 500، 400، 500 ہو جاندا، یا زیادہ ہو گئی تے اوس حساب نال، سیل دے حساب نال ہوندی ہے۔ تے زیادہ نہیں تے اسیں اپنے روزانہ دا گھر خرچ جیہڑا ہے اوہ تقریباً پورا کر لئی دا۔ اچھا، تسیں 5000 توں شروع کیتی، ہن تسیں 2.5 لکھ دے مال تک اپڑے ہو، پر مال ہالے مینوں لگدا کہ تھوڑا وا۔ جی۔ تے تہاڈی کی خواہش آ کہ جے کوئی ہور ہون تہاڈے کول پیسے تے تسیں ایہنوں ودھا سکدے ہو؟ ہاں جی، میرا تقریباً ہے وی تھوڑا جیہا ساڈا ہو جائے تھوڑی مدد تے اسیں تھوڑا اپنے کمرے نوں وڈا کر لئیے، کیونکہ ساڈے جگہ دا وی مسئلہ ہے۔ ساڈے کول اینا کو کمرہ جیہدے چ اسیں رہائش وی کری دی ہے تے اسیں دکان وی پائی ہے۔ نال جگہ دا جیہڑا بہت زیادہ ہے، تے اوس حوالے نال فیر اگے کجھ سوچیے وی نہیں تے سوچیے وی سہی تے نہیں۔ وزیر اعظم صاحب نوں اسیں اپیل کردے ہاں وی اوہ ساڈی کوئی مدد کرن، یا ساڈے جیویں اسیں ہن بیٹھے ہاں وی کسے اپنا نہیں ہے، ساڈی ایہہ جیہڑی جگہ ہے یا جیہڑی زمین ہے، اسیں ایہدے اتے اپنا حق نہیں جتا سکدے، کیونکہ ایہہ ساڈے پنڈ دے جیہڑے وڈے وڈیرے نیں اوہناں دیاں نیں۔ تے اسیں ہن ایہہ بس ایہہ چھوٹے موٹے جیہڑے کچیاں چھتاں والے کوٹھے پائے نیں، تے اسیں ایہنوں جیہڑا وی اپنا وی نہیں کہہ سکدے یا ایتھے اسیں ہور کجھ وی نہیں بنا سکدے یا نہ ہی اینے وسائل نیں۔ بڑی باہمت خاتون آ جی۔ دو حوالیاں نال مینوں ایہناں دی زیادہ قدر۔ اک تے ایہہ کہ ایہناں نے خاتون ہون دے باوجود ہمت نہیں ہاری، بھاویں اک چھوٹا جیہا کمرہ سی، اوہدے وچ ہی اوہناں نے آ کے اپنا دکان بنا لئی۔ دوجی گل ایہہ کہ پاکستان دے وچ جیہڑیاں ساڈے ایتھے مائنارٹیز رہندیاں وا، جیہڑے اقلیتی ساڈے بھین بھرا وا، ایہہ اوہناں دے وچوں ہو کے اور یعنی کہ عام طور تے ساڈے عورتاں نوں اوداں ای باہر نہیں نکلن دیندے، کم کار کرن چ بڑا مسئلہ ہوندا۔ تے ساڈے ول خاص کر جیہڑا ساؤتھ پنجاب دا علاقہ وا، پنجاب دے جیہڑے جنوبی علاقے آ، سندھ دے نال لگدے آ، اوداں تے پنجاب شروع ایدھروں ہوندا، اوہدے وچ جیہڑے ساڈے ایتھے سناتن دھرم دے منن والے آ، جیہڑے ساڈے ہندو بھین بھرا شیڈول کاسٹ، ایہناں دے وچ پردہ وی بڑا سخت آ۔ اینا شدید قسم دا پردہ کہ ساڈے اونا میں باقی مسلماناں چ نہیں دیکھیا۔ اوہدے باوجود یعنی ایتھے جیہڑا عورتاں نے منہ اپنا ڈھکیا ہوندا، بڑا تھلے تک اک نقاب سٹیا ہوندا۔ اوتھے رہندے ہوئے بڑی ہمت والی گل آ کہ اس عورت نے اپنا کم شروع کیتا اور 5000 توں دکان شروع کر کے اج ایتھے تک اپڑائی۔ مان گڑھ رحیم یار خان دا اک پنڈ آ اور اقلیتی برادری دا پنڈ آ۔ ونڈ توں پہلے دے جیہڑے ایتھے ہندو بھین بھرا رہ رہے سی، اوہ اج وی اوویں رہندے ایتھے۔ تے اوہناں دا پنڈ آ، ایتھے سارے اوہناں دے ای گھر آ۔ تے ایہہ اوتھے اوہ دکان آ۔ باقی آ تہانوں میں اس پنڈ دی وی ماڑی جیہی جھلک دکھا دینا۔ ونڈ توں پہلے دے جیہڑے ایتھے ہندو بھین بھرا رہ رہے سی، اوہ اج وی اوویں رہندے ایتھے۔ تے اوہناں دا پنڈ آ، ایتھے سارے اوہناں دے ای گھر آ۔ تے ایہہ اوتھے اوہ دکان آ۔